السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی و بڑائی عظمت پکار نظر و نیاز دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات مقدس مطہر اجمل و اکمل ہے لکھاں کروڑاں انگنت درود و سلام دے انبار ہون سرور کونین خواجہ بدر و خنین سید الثقلین امام کعبہ و قبلتین جد الحسن والحسین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جو ساڑھے واسطے بہترین نمونہ نے سامعین و حاضرین و ناظرین قابل صد احترام اسلامی روحانی پردہ نشین ماؤں بہنوں بیٹیوں
اللہ مالک دی توفیق دے نال اس دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دا ایک عظیم الشان مقام تساں احباب نے سماعت فرمایا ہے۔ دعا کرو اللہ حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اس تو بعد سانو ساریاں نو قرآن و سنت دے اوپر عمل کرن دی توفیق عطا فرمائے۔ 2-3 جمعہ تو تساں احباب پریشانیاں دے حل دے حوالے دے نال چند ایک معروضات سماعت فرما رہے ہو، اور اس وقت بھی انشاءاللہ میں اس جمعے دے اندر اپنی بات نو مزید تھوڑا جا طول دے کے بہت اہم ترین ایک معاملہ جو پریشانیاں دے حل دے حوالے دے نال کہ انسان دیاں پریشانیاں مصیبتاں دکھ تکلیفاں کٹ سکتے نے، مگر کیویں اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے اندر 2 ٹوک فیصلہ فرما دیتا ہے۔ یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، استعینوا بالصبر والصلاۃ، جدوں بھی تانوں کو مشکل پیش آوے، کوئی پریشانی تانوں گھیر لوے، کسی حالات دے اندر تسی ڈگمگا جاؤ، تو مشکلات دے اندر استعانت طلب کرنی ہے تے 2 چیزاں دے نال۔ سب تو پہلو اپنی اس مشکل تے گھبرا نہیں جانا، بلکہ صبر دا مظاہرہ کرنا ہے۔ استعینوا بالصبر، جدوں تسی صبر کر لو تے پھر اگلا کام کرنا ہے والصلاۃ، نماز پڑھنی ہے۔ مشکلات دے وچوں نکلن واسطے بہترین حل، بہترین فارمولہ ہوئے وے کہ انسان کسے بھی مشکل دے اندر ہے، جیڑا مرضی ٹائم ہوئے اس ٹائم تے وضو کر کے 2 رکعت نماز تسی رب دے سامنے پڑھ کے اپنی مشکل رب دے سامنے پیش کرو۔ یقیناً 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 ایک واری نہیں، کروڑ واری یقیناً کہہ رہے ہیں کہ اللہ تبارک و تعالیٰ تہاڈی اس مشکل نو حل کر دین گے۔ نماز واسطے بھی شرط ہے۔ مثال دے طور تے بندہ بیمار ہو جاندہ ہے تے ڈاکٹر نے دی دوائی لکھ دیتی ہے کہ تو اے دوائی کھانی ہے۔ اسی میڈیکل سٹور تے گئے ہیں، اتھوں جا کے اسی دوائی کھادی ہے لیا کے تے دوائی کھان تو بعد اس دوائی نے اثر نہیں کیتا، اسی ڈاکٹر دے سر ہو گئے ہیں۔ یار تو چنگا ڈاکٹر ہے جنہیں دوائی دسی ہے، اسی تیری لکھی ہوئی دوائی میڈیکل سٹور تو منگا کے کھادی استعمال کیتی، 1 دن 2 دن 4 دن 10 دن، سانوں ماسا بھی فرق نہیں پیا۔ سیانا ڈاکٹر سمجھدار ڈاکٹر پھر تجویز کرے گا، کہے گا یار تیری بیماری دا علاج تے یہی ہے، دوائی یہی ہے، یا چیک کر کتے ایسا تا نہیں کہ تینوں جڑے ڈاکٹر نے جڑے میڈیکل سٹور نے دوائی دیتی ہو سکتا دوائی 2 نمبر ہوئے، لیا کے چیک کروائی دوائی 2 نمبر نکلی ہے، تے 2 نمبر دوائی نے انسان دی بیماری تے اثر کرنا نہیں۔ بالکل اسی ہی طریقے دے نال اللہ دا جڑا حکم ہے وہ برحق ہے، ساری کائنات بدل سکتی ہے، زمین اوپر آسمان تھلے ہو سکتا ہے، سورج مشرق دی بجائے مغرب تو نکل سکتا ہے، دنیا دا نظام درہم برہم ہو سکتا ہے، کائنات مٹ سکتی ہے۔ اللہ دے کلام دے اندر، رب دے قرآن دے اندر ایک رائی دے دانے برابر شک نہیں، شک دی گنجائش بھی نہیں، شک تے بڑے دور دی بات ہے، شک دی گنجائش بھی نہیں۔ تے جدو رب کہہ رہے نے استعینوا بالصبر والصلاۃ کہ جدو تساں مدد منگنی ہے، پریشانی دا حل نکالنا ہے، الجھنا چوں نکلنا ہے، دکھاں نو دور کرنا ہے، تکلیفاں نو دور کرنا ہے، تے پھر تسی سب تو پہلو جدو کوئی تکلیف آوے تے تساں صبر کرنا ہے۔ صبر تو فوراً بعد تساں نماز پڑھنی ہے، تسی نماز پڑھو گے اللہ تہاڈی مشکل حل کر دین گے۔ ہن نماز ناراض نہ ہویا جے، پورے ادب دے نال، پورے احترام دے نال، پوری محبت دے نال ہاتھ بن کے یہ بات کرانگا، اللہ دی بارگاہ دے اندر جڑی نماز قابل قبول ہونی ہے نا، یا جس نماز نے ساڈی مدد دا سبب بننا ہے، او نماز تیری اور میری نماز نہیں، او نماز کسے مسلک دی نماز نہیں، کسے فرقے دی نماز نہیں، کسے جماعت دی نماز نہیں، بلکہ او نماز ہے
جیڑی نماز اللہ نے آسمان تو نازل کیتی ہے تے محمد کریم صلی اللہ علیہ وسلم نے انہوں پریکٹیکل طور تے پڑھ کے تواڈے سامنے پیش کر دیتا ہے، او نماز ساڈے کول موجود ہوئے گی تے پھر او نماز تیرے اور میرے مشکلات نو دور کرن دا سبب اور حل بن جاوے گی۔ اگر نماز دے اندر خامی ہے تے پھر تے نماز ہی قبول نہیں ہوئی، تے جدو نماز ہی قبول نہیں ہوئی تے اے دا مطلب ہے پریشانی دور ہونی نہیں، پریشانی دا حل رب نے نماز دے اندر رکھیا ہے۔ اور نماز کیڑی ہے؟ جیڑی مصطفیٰ نے دسی ہے۔ محبوب کائنات علیہ السلام نے اعلان فرمایا سلو کما رأیتمونی اصلی، میرے صحابہ اور میری امت دے لوگوں کنا دیاں کھڑکیاں کھول کے سن لو۔ محبوب نے حکم نے اعلان فرمایا ہے، فرمایا سلو کما رأیتمونی اصلی، تو سا نماز او پڑھنی ہے جیڑی نماز تسی اپنے نبی محمد کریم نو پڑھ دیاں دیکھیں ہے، او نماز پڑھو گے تے اللہ دی بارگاہ دے اندر قابل قبول ہوئے گی، پھر تواڈیاں مشکلات دے حل ہو جان گے، تواڈیاں پریشانیاں دور ہو جان گیاں، تواڈے ساریاں دکھاں تکلیفاں دا علاج ہو جائے گا۔ تے جے تساں نماز نبی دے طریقے دے مطابق نہیں پڑھی تے آئیے میں صحیح مسلم دا دوسرا حوالہ پیش کرنا چاہ رہی ہاں۔ محبوب علیہ السلام دا صحابی مسجد نبوی دے اندر کھڑے ہو کے محبوب دے سامنے نماز پڑھن دی کوشش کر رہے ہیں، انہیں وضو کیتا ہے، نماز پڑھی ہے، نماز پڑھ کے جان دی کوشش کیتی ہے، سلام کیا ہے، کائنات دے امام نے اعلان فرمایا ہے ارجع فصلی فَإِنَّكَ لَمْ تُصَلِّ، واپس پلٹ نماز پڑھ، تو نماز پڑھی کوئی نہیں۔ محبوب علیہ السلام دا حکم، سر تسلیم خم، صحابی پھر دوڑ کے گیا ٹوٹیاں تے وضو کیتا ہے، وضو کرن تو بعد واپس آیا ہے، مصلی تے کھڑے ہو کے نماز ادا کیتی ہے۔ محبوب نے پھر اعلان فرما دیتا ہے ارجع فصلی فَإِنَّكَ لَمْ تُصَلِّ، واپس پلٹ نماز پڑھ، تو نماز پڑھی کوئی نہیں۔ محبوب نے دوسری مرتبہ بھی ارشاد فرمایا ہے، کائنات دے امام نے تیسری مرتبہ بھی ارشاد فرمایا ہے او میرے صحابی ثم ارجع فصلی فَإِنَّكَ لَمْ تُصَلِّ، واپس پلٹ نماز پڑھ، تو نماز پڑھی نہیں۔ کعبہ دے رب دی قسم ساری کائنات دے احناف کٹھے ہو جان، ساری کائنات دے شوافے کٹھے ہو جان، ساری کائنات دے حملی کٹھے ہو جان، ساری کائنات دے مالکی کٹھے ہو جان، اس صحابی دے پیران دی جتی دا مقابلہ بھی نہیں کر سکتے۔ صحابی کون ہے؟ فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، جنہوں رب کہہ رہے نے میرے نبی جی جڑے تواڈے تابعدار نے، جڑے تواڈے یار نے، جڑے تواڈے فرما بردار نے، انہاں تے رب راضی ہے، وہ اپنے رب تے راضی نے۔ ایسی ہستی محبوب دے سامنے نماز پڑھ رہی ہے۔ محبوب نے 3 واری فرمایا ہے ارجع فصلی فَإِنَّكَ لَمْ تُصَلِّ۔ احباب ذرا غور کرنا، اوتھے نماز حنفی نہیں ہے، نماز شافعی نہیں ہے، نماز مالکی نہیں ہے، نماز حنبلی نہیں ہے، نماز محمدی پڑھی جا رہی ہے۔ اس نماز دے اندر کوئی چھوٹی جی مسنگ ہوئی ہے، اس مسنگ تو بعد محبوب نے 3 مرتبہ اعلان فرمایا ہے ارجع فصلی فَإِنَّكَ لَمْ تُصَلِّ۔ صحابہ قدمہ دے اندر گر گئے، کہتے ہیں محبوب جی سانو دس دیو ساڑی نماز دے اندر خامی کی ہے۔ جگہ دے پیر تے رب دے حبیب علیہ السلام نے اعلان فرمایا او میرے تابعدار صحابی، او میرے فرما بردار صحابی، تیری ساری نماز ٹھیک ہے، نماز دے اندر جڑا رکوع دا طریقہ ہے او تیرا تے میرا ایک جیسا نہیں، تیرے رکوع دا طریقہ تیرے نبی جیسا نہیں، اس واسطے عرشاں دا رب تیری نماز نو قبول کردہ۔ پتہ چلیا کہ جڑی نماز سنت دے مطابق نہیں ہے وہ نماز اللہ دی بارگاہ قبول نہیں ہوئے گی، تے جدو نماز قبول نہیں ہوئے گی ادو تیری تے میری پریشانی دا حال نہیں ہو سکتا۔ کائنات دے رب نے اعلان فرمائے استعینوا بالصبر والصلاۃ،
پہلا احتیاط والا طریقہ فرمایا ہے جدو پریشانی آ جائے او دے تے صبر کرنا ہے تے جدو صبر کر لیا ہے پھر نماز پڑھنی ہے نماز پڑھ کے رب دے سامنے دو آنسو بہانا تیرا کام ہے ساریاں مشکلہ حل کر دینا آسمان والے رب دا کام ہے مشکلہ حل ہو جاندیاں نے پریشانیاں حل ہو جاندیاں نے کدوں ہون گیاں جدو نماز سنت دے مطابق ہوئے گی نماز قاعدے قانون دے مطابق ہوئے گی نماز شریعت دے مطابق ہوئے گی نماز دستور دے مطابق ہوئے گی آئیے اسی رب العالمین دے نحال آج دے جمعے دے اندر پکا وعدہ کریے اللہ جی ایک تے اسی نماز دا اہتمام کرانگے کہ نمازاں 5 پوریاں پڑھن دا اعلان کرنے اور دوسرا اس بات دا بھی اعلان کرنے اے زمین و آسمان دے خالق و مالک اللہ جی جو ہو گیا سو ہو گیا آج تو بعد اسی نماز او پڑھانگے جڑی نماز دو جہان دے سردار نے پڑھی ہے جڑی نماز آمینہ دے لال نے پڑھی ہے جڑی نماز ساری کائنات دے امام نے پڑھی ہے اس نماز دا اہتمام کرانگے پھر رب دا قانون جاری ہو جائے گا استعینو بالصبر والصلاۃ تسی نماز محمدی پڑھن دا عزم کر لو اللہ کہہ رہے نے میں تواڈیاں مشکلہ حل کر کے رکھ دیاں گا تاڑیاں پریشانیاں دور ہو جان گیاں اور نبوی نماز پڑھنا چاہنا ماں نبوی نماز دسنا چاہنا ماں آپ 2-4 باتاں تے ذرا غور کر لیا جے پہلا مقام رب دا قرآن اور قاری دا بیان ذرا توجہ دے نال سماعت فرمانا آسمان تو آواز آ رہی ہے اتلو ما اوخی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر اللہ نے تھرمامیٹر اتار دیتا ہے کائنات دے رب نے چیکنگ واسطے کہ تہاڈی نماز قبول ہوئی ہے کہ نہیں تھرمامیٹر لگا کے چیک کر لو کیسا تھرمامیٹر ہے محبوب تے نازل ہون والا رب دا قرآن کہہ رہے ہیں ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر یقیناً نماز انسان نو بے حیائی تے برائی دے کماں تو روک دیئے ذرا چیک کر لو اپنے ضمیر دے اندر ڈوب کے چیک کر لو اپنی غیرت دے اندر ڈوب کے چیک کر لو اپنے من دے اندر ڈوب کے چیک کر لو کیا میری نماز نے مینوں چوری تو روکیا ہے کہ نہیں میری نماز نے مینوں زناکاری تو روکیا ہے کہ نہیں میری نماز نے مینوں فراڈ تو روکیا ہے کہ نہیں میری نماز نے مینوں دھوکہ بازی تو روکیا ہے کہ نہیں میری نماز نے مینوں نوسر بازی تو روکیا ہے کہ نہیں میری نماز نے مینوں 2 نمبری تو روکیا ہے کہ نہیں میری نماز نے مینوں سود خوری تو روکیا ہے کہ نہیں میری نماز نے مینوں گناہ دے بازار دے وچوں روکیا ہے کہ نہیں اگر تیری نماز تیرے گناہاں دے سامنے ایک بہت بڑی دیوار بن جائے پھر سمجھ لمی تیری نماز عرشاں تے قبول ہو گئی ہے تے جے تیری نماز تینوں گناہاں تو نہ روکے پھر ذرا غور کری کہ تے نماز دے اندر ایسی خامی رہ گئی ہے کہ جس نماز نے تینوں گناہاں تو نہیں روکیا او تیریاں مشکلان دا حل کیویں کر سکتی ہے میرے بھائی رب نے قرآن دے اندر کہہ دیتے ہیں میرا ایمان ہے 1000 مرتبہ ایمان ہے لاکھ مرتبہ ایمان ہے کروڑ مرتبہ ایمان ہے کہ رب نے جو کہہ دیتا ہے تے پھر نماز انسان دی مشکل دا حل ہے فرمایا استعینو بالصبر والصلاۃ نماز مشکل دا حل ہے نماز پریشانی دا حل ہے نماز دکھاں دا حل ہے نماز درد دا حل ہے محبوب علیہ السلام آپ علیہ السلام دا طریقہ کار ہے جدوں بھی کوئی مشکل آئی ہے جدوں بھی کوئی پریشانی آئی ہے محبوب نے وضو فرمایا ہے مصلی تے کھڑے ہو کے 2 رکعت نماز ادا کیتی ہے نماز تو بعد رب دے سامنے گرے ساری کیتی ہے عرشاں والے رب نے محبوب دیاں تکلیفاں دور کر دیتیاں نے محبوب تے ویسے بھی کہہ دیندے اللہ تکلیفاں دور کر دیندے لیکن محبوب نے طریقہ کار
بار دس دیتا ہے کہ میری امت دے لوگو اگر توانوں کوئی مشکل پہنچے، کوئی پریشانی آئے، کوئی دکھ آئے، معیشت دا پہیا جام ہو جائے، پھر کسی اور پاسے جان دی لوڑ نہیں ہے، رب دا بوا کھلے تے 24 گھنٹے کھلے، رب دی طرف آواز آ رہی ہے حی علی الصلاۃ حی علی الفلاح، آؤ نماز دی طرف آؤ، آؤ کامیابی دی طرف آؤ، آؤ کامرانی دی طرف آؤ، آؤ عزت دی طرف آؤ، آؤ فلاح دی طرف آؤ، آؤ مشکلیں دور کرن دی طرف آؤ۔ اگر کوئی پریشان حال بندہ موجود ہے، وضو کر کے نماز ادا کرے، رب دے سامنے گریہ زاری کرے، اللہ پریشانیاں دور کر دیں گے۔ اور نماز دا قانون جڑا اللہ نے آسمانہ تو نازل فرمایا ہے، رب دا قرآن کاری دا بیان تے اگلا مقام۔ اب آپ ذرا توجہ دینا، حل سماعت فرمانا، آسمان تو آواز آ رہی ہے الذین ہم علی صلاتہم دائمون۔ نمازاں کنیاں فرض نے، کنیاں نے پڑھنیاں، کنیاں نے 5، تے مشکل واسطے اضافی نماز پڑھنی ہے، پریشانی واسطے اضافی 2 رکعتاں پڑھنیاں نے۔ یہ 5 نمازاں ویسے ہی فرض نے، انہاں 5 نمازاں تو بعد بھی اللہ دعاواں قبول کر دینے، مگر جدو کوئی مشکل آ جائے یہ نظریہ بنا لو، یہ 5 نمازاں پڑھن والا بندہ اس تو علاوہ 2 رکعتاں پڑھ کے اللہ دے سامنے اپنی مشکلیں رکھے، اللہ دور کر دیں گے۔ 5 نمازاں فرض نے، جڑا بندہ 5 پڑھ دے، پوریاں پڑھ دے، انہوں 5 دا ثواب نہیں ملدا، بلکہ محبوب نے فرمایا انہوں 50 نمازاں دا اجر تے ثواب مل دے۔ 5 پڑھنیاں نے تو ثواب کنا ملنا ہے؟ 50 دا۔ تے جڑا بندہ جان بوجھ کے ایک نماز چھڑ دے وے، غور کریا جے، کسے بریلوی دا فتویٰ نہیں، کسے حنفی دیوبندی دا فتویٰ نہیں، کسے وہابی دا فتویٰ نہیں، کسے سنی دا فتویٰ نہیں، کائنات دے امام نے فتویٰ لگا دیتے، فرمایا من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جس بندے نے جان بوجھ کے ایک کوئی نماز چھڑی ہے انہیں کفر کیتا ہے، جنہیں ایک نماز چھڑی انہیں کی کیتا ہے؟ کفر کیتا ہے۔ پھر توبہ کر کے معافی مانگ کے رب دے سامنے کھڑے ہو جاؤ، اللہ جی سانو نہیں سی پتا نماز دی اتنی بڑی اہمیت ہے، سانو آج پتا چلے ہے کہ نماز دی بڑی اہمیت ہے۔ دوسرے مقام تے محبوب نے فرمایا ہے بین الکفر و بین العبد ترک الصلاۃ، مسلمان تے کافر دے درمیان جس چیز دا فرق ہے او دا نام نماز ہے۔ تیسرے مقام تے محبوب نے فرمایا ہے بین الشرک و بین العبد ترک الصلاۃ، مشرک تے مومن دے درمیان، مشرک تے موحد دے درمیان جس بات دا فرق ہے او دا نام نماز ہے۔ اور میں بڑی تحقیق دے نال اگلی بات کرنا چاہ رہا ہوں، احباب کفر 3 طرح دا ہے، ایک منافق کافر ہویا کردا ہے، ایک مشرک کافر ہویا کردا ہے، ایک حقیقی کافر ہویا کردا ہے۔ اے تینوں طرح دا کفر محبوب علیہ السلام دی شریعت نے اس بندے تے لاگو کیتا ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا، نماز دا چور آدمی انہوں منافق بھی کیا گیا ہے، نماز دا چور آدمی انہوں مشرک بھی کیا گیا ہے، نماز دا چور آدمی انہوں کافر بھی کیا گیا ہے۔ پتہ چلے ساری کائنات دے مسائل حل کرن واسطے سب تو پہلا طریقہ کار کی اپنانا ہے کہ نماز پڑھنی ہے، تے نمازاں پوریاں کنیاں پڑھنیاں نے؟ پوریاں 5۔ جنہیں ایک تو اڈی آواز آ رہی ہے نا، میرا خیال انہیں کی لوگ پڑھنا چاہ رہے ہیں۔ نمازاں کنیاں پڑھنیاں نے؟ 5۔ کنیاں پڑھنیاں نے؟ 5 پوریاں 5 پڑھنیاں نے۔ جان بوجھ کے کوئی ایک نماز چھڑنی، ایک نماز نہیں چھڑنی۔ سنیے ذرا محبوب دی شریعت بیان کر رہے ہیں، دین اسلام بیان کر رہے ہیں، محبوب دے سینہ پاک دے نازل ہون والا قانون بیان کر رہے ہیں۔ محبوب علیہ السلام نے فرمایا ہے جدو بچہ 7 سال دا ہو جائے انہوں نماز دا حکم دے دیو،
3 سال تک او دی تربیت کرو انگلش میڈیم سکولے لے جان والے ہو بڑا اہتمام کر دے ہو میں سکولاں دا مخالف نہیں ہاں مگر یاد رکھو جنہ اہتمام اس سکول جان واسطے بچے دا کیتا جاندہ ہے اس تو زیادہ اہتمام ایدہ نماز واسطے کرنا ہے بچہ 3 سال دا 3 سال دے اندر بچے دی تربیت کرنی ہے یعنی 7 سال تو لگ کے 10 سال تک 3 سال ایدی تربیت کرنی ہے اینو نماز دا حکم دینا ہے جدو بچے دی عمر 10 سال ہو جائے پھر نماز پڑھان واسطے سختی کرنی ہے اگر اے نماز نہیں پڑھدا جڑے والدین نو رحیم و کریم بنا کے اللہ نے نازل فرمائے اس والدین نو اللہ ہی حکم دے رہے نے محبوب بھی بیان کر رہے نے ہن اولاد تے سختی کرو اولاد نو مار پیٹ کر کے انہاں نو نماز پڑھان واسطے لے آؤ اس واسطے کہ نماز دی معافی کوئی نہیں ہے پھر محبوب نے اس تو اگلا فیصلہ فرما دیتا ہے 10 سالاں تو بعد ساری زندگی نماز تیرے تے فرض ہے تے 5 نمازاں فرض نے انہاں 5 تو بعد نوافل موجود نے انہاں 5 تو علاوہ اشراق موجود ہے انہاں 5 تو علاوہ چاش ضحیٰ موجود ہے انہاں 5 تو علاوہ تہجد موجود ہے انہاں 5 تو علاوہ عیدین موجود نے انہاں 5 تو علاوہ وطر موجود نے سنن موجود نے 5 نمازاں تو علاوہ ایکسٹرا نمازاں اس واسطے دسیاں نے جدوں بھی کوئی پریشانی ہوئے اس پریشانی نو دور کرن واسطے وضو کر کے مصلی تے کھڑونا تیرا کام میں مشکلہ نو حل کر دینا آسمان والے رب دا کام میں مشکلہ حل ہوندیاں نے پریشانیاں دور ہوندیاں نے کدوں جدوں سی صحیح معنیاں دے اندر پکے سچے مسلمان ہو جماں گے تے مسلمان ہون واسطے سب تو پہلا قانون ہے نماز دا محبوب نے فرمایا ہے جدو تواڈے تے نماز فرض ہو گئی ہے پھر نماز دا اہتمام کرنا ہے کھڑے ہو کے نماز پڑھنی ہے اگر نہیں پڑھ سکتے بیٹھ کے نماز پڑھنی ہے اگر نہیں پڑھ سکتے لیٹ کے نماز پڑھنی ہے اگر نہیں پڑھ سکتے اکھاں دے اشاریاں دے نال نماز پڑھنی ہے جدو تک تیرے ہوش قائم دائم نے کسے بھی حالت دے اندر موجود ہے نماز دی معافی کوئی نہیں ہے پھر محبوب نے اس تو بھی اگے اعلان فرمایا ہے کہ نمازاں 4 رکعت نے اگر 4 نہیں پڑھ سکتا سفر دی حالت دے اندر موجود ہے 2 ہی پڑھ لے معافی نہیں ہے کتے نہیں پڑھ سکتا 2 نمازاں کٹھیاں کر کے ظہرین اور مغرب بہن پڑھ لے نمازاں دی معافی نہیں ہے 2 رکعتاں پڑھ لو اللہ دی طرف اجازت معافی نہیں ہے اگر جنگ دی حالت ہے ادھروں گولیاں برس رہیاں نے ادھروں گولیاں آ رہیاں نے ادھروں ٹینکاں دے گولے چل رہے نے سر تو جناب بڑے بڑے جہاز گزر رہے نے محبوب نے فرمایا ایسی حالت دے وچ بھی نماز دی معافی کوئی نہیں ہے 4 نہیں پڑھ سکتا 2 پڑھ لے جنگ دی حالت دے وچ 2 بھی نہیں پڑھ سکتا صرف 1 ہی پڑھ لے 1 رکعت بھی پڑھنا حاضری لوانا تیرا کام ہے اگر نہیں پڑھیں گا تے دائرہ اسلام جو خارج ہو جائیں گا نماز مسلمان تے کافر دے درمیان فرق کرن والی وہ چیز ہے جن دے بارے چ محبوب نے فرمایا ہے بین الکفر و بین العبد ترک الصلاۃ کسی بھی حالت دے اندر نماز دی معافی نہیں اور اس تو اگلا بھی قانون سنیے ذرا غور دے نال محبوب علیہ السلام نے اعلان فرمایا جدو بندہ مر جاندہ ہے تے سب تو پہلا سوال نماز دا ہویا کردا ہے جدو بندہ مر جاندہ ہے قبر دے اندر بھی سب تو پہلا سوال نماز دا ہویا کردا ہے جدو بندہ مر جاندہ ہے میدان محشر دے اندر بھی سب تو پہلا سوال نماز دا ہوئے گا اور میدان محشر تو بعد جدو جنت تے جہنم دے فیصلے ہو جان گے ادو بھی سب تو پہلا قانون نماز دا محبوب فرماندے نے اللہ کریم نے قانون بنا دیتے کل قیامت دا دن ہوئے گا محشر دا میدان ہوئے گا رب دا دربار ہوئے گا اللہ دا اعلان سنیے ذرا غور تے فکر دے نال محبوب دے سینہ پاک دے نازل ہون والا رب دا قرآن کہہ رہے ہیں اللہ کریم جنتیاں تے جہنمیاں نو کٹھیاں آمنے سامنے کھڑے کر دے گا جنتی لوگ جہنمیاں تے سوال کرنگے فی جناتی یتساءلون
عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ محبوب فرماندے نے جنتی جہنمیاں تو سوال کرنگے او جہنمیوں ایتھے انصاری چوک دے قریب تواڈے تے ساڈے مکان سانجے سن، تواڈیاں تے ساڈیاں گلیاں سانجیاں سن، تواڈے تے ساڈے بازار سانجے سن، ملتان دے اندر تواڈے تے ساڈے کاروبار سانجے سن، معاملات سانجے سن، سارے دکھ غم سانجے سن، ہر خوشی غمی دے اندر اسی ایک دوسرے دے نال ساں، محبتاں بڑیاں سن، پیار بڑے سن۔ ذرا اے تے دسو ما سلککم فی سقر، کیڑی چیز نے تانوں سقر دے اندر ڈال دیتا ہے، جہنم دے اندر کنے سٹے ہے؟ اگوں جواب دین گے قالوا لم نک من المصلین، تسی نماز دے پابند سو، تواڈیاں نمازاں نے تانوں جنت دے اندر پہنچا دیتا ہے، اسی نماز دے چور ساں، ساڈیاں نمازاں دے چھٹکارے نے سانوں جہنم دے اندر سٹ دیتا ہے۔ پتہ چلیا ہے کسے بھی حالت دے اندر نماز دی معافی نہیں، تے نماز کیویں دی پڑھنی ہے؟ جیڑی محبوب نے دسی ہو نماز، تیری اور میری مرضی دی نماز اللہ دی بارگاہ وچ قبول نہیں ہوئے گی۔ نماز اللہ دی مرضی دی، نماز مصطفیٰ دی مرضی دی، اور مصطفیٰ دے سینہ پاک تے نازل ہون والا رب دا قرآن کہہ رہے ہیں، فرمایا الذین ہم علی صلاتہم دائمون، سب تو پہلا قانون بنا لو نمازاں کنیاں پڑھنیاں نے؟ 5۔ سب تو پہلا قانون نمازاں کنیاں پڑھنیاں نے؟ اور کتے لیٹ ہو جاوے تے معافی نہیں، کتے بندہ ستا رہ جاوے تے معافی نہیں، کتے بھول ہو جاوے تے معافی نہیں، جدو چیتے آوے، جدو یاد آوے، جدو ٹائم لگے، جدو اٹھ جاؤ بیدار ہو جاؤ، ادو ہی نماز دا اہتمام کر لیا کرو۔ نماز دی معافی کسی پریشانی دے اندر، کسی مشکل دے اندر، کسی معاملے دے اندر گڑبڑ ہوندیا نماز تھوڑی جی لیٹ ہو گئی ہے، او دی معافی تے ہو سکتی ہے، مگر جان بوجھ کے نماز نو لیٹ کرنا شریعت دے اندر جائز نہیں ہے۔ تیسرا مقام رب دا قرآن تے کاری دا بیان، ذرا توجہ دے نال سماعت فرمانا، آسمان تو آواز آ رہی ہے، ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، کہ 5 نمازاں نے تے نمازاں دا ٹائم بھی اللہ نے مقرر کر دیتا ہے، نمازاں دا ٹائم اللہ نے مقرر کر دیتا ہے۔ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، نماز نو اللہ نے وقت مقررہ تے نازل فرمایا ہے۔ ڈاکٹر نے دعائی دیتی ہے جسمانی لحاظ دے نال، فزیکلی طور تے ڈاکٹر نے تینوں دعائی دیتی ہے، اس دعائی دا اہتمام کر رہے ہیں۔ ڈاکٹر نے کہا صبح دوپہر شام گولیاں کھانیاں نہیں، تو گولیاں نہیں کھاویں گا تینوں شفا ملنی، تینوں شفا نہیں ملنی۔ اسی طرح اندرونی بیماریاں ختم کرنے واسطے رب نے قانون بنا دیتا ہے، تیری ذہنی ٹینشن دور ہو سکتی ہے، تیرے دماغ دیاں مشکلات دور ہو سکتیاں نے، تیرے دل دا سکون واپس پلٹ سکتا ہے۔ 5 نمازاں تے 5 نمازاں دا ٹائم دس دیتا ہے۔ فجر دی نماز نیرے دے وچ، صبح طلوع ہون تو پہلو نیرے دے وچ، صبح سورج طلوع ہون تو پہلو ذرا نیرے دے اندر فجر دی نماز ادا کرنی ہے۔ محبوب دیاں صحابیات فرماندیاں نے اسی فجر دی نماز پڑھ کے باہر نکلیاں کر دیاں ساں تے ہلے نیرا ہوندا سی، کوئی عورت دوسری عورت نو پہچان نہیں سی سکتی، اس نیرے دی وجہ دے نال پتہ چلیا فجر دی نماز صبح نیرے دے وچ پڑھنی چاہیے، جان بوجھ کے چانن چ نہیں پڑھنی چاہیے۔ فجر دا ٹائم دسیا ہے، پھر ظہر دا ٹائم محبوب نے دسیا ہے کہ جیسے ہی سورج دا سایہ معمولی جہا ٹل جاوے
تے زہر دی نماز دا ٹائم ہے ادو زہر دی نماز ادا کر لیا کرو کسی بھی چیز دا سایہ او دے برابر ہو جائے تے عصر دی نماز دا ٹائم ہے ادو عصر دی نماز ادا کر لو جدو سورج غروب ہو جائے ادو مغرب دی نماز دا ٹائم ہے ادو مغرب دی نماز ادا کر لو اور مغرب تو بعد عشاء دا ٹائم محبوب نے ایک مقام تو لگ کے دوسرے مقام تک سفر دا تعین فرمایا ہے کہ جنہ ٹائم اس سفر دے اندر لگ دے اونی دیر بعد تسی عشاء دی نماز ادا کر لیا کرو جدید ٹیکنالوجی نے خدا فیصلہ کر دیتا ہے تقریباً 2 گھنٹے سفر بن دے 2 گھنٹے سفر بن دے کہ مغرب تو عشاء دے درمیان 2 گھنٹے دا فاصلہ ہونا چاہیے 2 گھنٹے بعد عشاء دی نماز سب تو پہلو بھی اللہ دی نماز پڑھنی ہے تے سون لگیاں سب تو آخر تے بھی اللہ دی نماز پڑھنی ہے جدو بندہ انہا اہتمام کر دے میں قسمن کہہ سکنا 50% بیماریاں بندے بچوں ویسے ہی دور ہو جاندیاں نے اے سینیٹائزر تو ہون لے آندہ نا انہوں نے کہ ہاتھ ملو جی تو وہ چنگی طرح صفائی کرو ہاتھاں دی صفائی کر دیو نا ہون محبوب نے سینیٹائزر آج تو کئی 100 سال پہلوں ہی دس دیتا ہے کہ تساں واش روم جانا ہے تے واش روم چو باہر آنا ہے تھوڑی جی مٹی لے لو اے صابن دے اندر مٹی ملوث کیتی ہے محبوب نے فرمایا مٹی لے لو اس مٹی دے نال ہتھاں نو اچھی طرح مل لو تیرا آج جدید دور کہہ رہے ہے کہ 15 سیکنڈ تک ہتھاں نو ملو محبوب نے فرمایا مٹی لے کے ہتھاں نو مل لو مٹی لے کے سارے ہتھاں تے ملنا شروع کر دیو تو آڈے توندیاں 15 سیکنڈاں تو زیادہ ٹائم لگ جاوے گا پھر ایک اور حدیث پھر وضاحت نال بیان کر رہے ہیں کہ کوئی ایسا برتن جس برتن دے اندر کتا منہ پا جائے محبوب نے فرمایا 6-7 مرتبہ انہوں صابن نال دھو لو یا ویسے ہی دھو لو تے آخری مرتبہ 7ویں مرتبہ پھر مٹی نال دھو دیو جدو تک تساں مٹی نال دھونا نہیں ادو تک او دے وچوں جراثیم جانے پتا چلیا تیرا سینیٹائزر آج آئے محبوب دا سینیٹائزر آج تو 1400 سال پہلوں آ گیا ہے اچھی طرح ہاتھ دھونے نے پتا چلیا ہاتھ دھوتے نے محبوب نے فرمایا ہتھاں دے گناہ چڑھ جاندے نے بندہ چہرہ دھوندا ہے چہرے دے گناہ چڑھ جاندے نے بندہ کلی کردا ہے بندے دے منہ دے اندر دے گناہ چڑھ جاندے نے بندہ نک جھاڑدا ہے بندے دے نک دے گناہ چڑھ جاندے نے بندہ مسا کردا ہے سر دے گناہ چڑھ جاندے نے بندہ پیر دھوندا ہے پیراں دے گناہ چڑھ جاندے نے نہیں تے تجربہ کر لیا جے جدو کسے سفر دی تھکاوٹ ہوئے اس تھکاوٹ تو بعد بیٹھن تو پہلوں وضو کر لیا جے وضو کر کے 2 رکعت نماز پڑھ لیا جے میں قسمن کہہ سکنا اللہ تہاڈی ادھی تو بودی تھکاوٹ وضو دے نال تے نماز دے نال ہی ختم کر دین گے ہر مشکل دا حل ہر پریشانی دا حل محبوب علیہ السلام نے دسے اور نماز بہترین پریشانیاں دا حل ہے دکھاں دا علاج استعانت استعینوا بالصبر والصلاۃ جدوں بھی کوئی مشکل آئے جدوں بھی کوئی پریشانی آئے کسے الجھن دے وچ پھس جاؤ نماز پڑھو نماز پڑھ کے اللہ کو معافی منگو تہاڈی تکلیف دور ہو جائے گی نماز دے وچ ہی تکلیف دور ہو جائے گی صحابہ دے تیر لگ گئے نے تیر جسم دے اندر تیر ایک پاسوں لگیا جسم دے وچوں دوسرے پاسوں پار ہو گیا صحابی نماز دی حالت دے اندر دوسرے صحابی نے نماز دی حالت دے وچوں تیر کٹ لیا ہے باہر کیسا یقین ہوئے گا اور ساڑیاں نمازاں بڑیاں عجیب نے مولوی صاحب نماز پڑھا رہے نے پیچھے مقتدی نماز پڑھ رہے نے مولوی انہیں نماز بھول گئے پیچھے انہوں نے لکمہ دیتا انہوں نے کہا جی نماز بھول گئے نماز دوبارہ پڑھاؤ انہوں نے کہا کنیاں رکھتا پڑھائیاں کہتے 3 پڑھائیاں نے انہوں نے کہا 4 پڑھائیاں نے تکرار شروع ہے مولوی صاحب دا تے مقتدی دا انہوں نے کہا یار میں 4 ہی پڑھائیاں نے انہوں نے کہا مولوی جی تساں 3 پڑھائیاں نے کہتے کیویں کوئی دلیل دے کوئی گواہ پیش کر کہنے لگیا اگے میں تواڈے پیچھے جدوں نماز پڑھنا نا تے میریاں 4 دکاناں نے ہر رکعت دے وچ میں ایک دکان دا حساب کرنا آج میں ہلے 3 دکاناں دا حساب کیتا تسی سلام پھیر چھڈیا میں تے چوتھی دکان دا حساب ہی نہیں کیتا ساڈیاں نمازاں بڑیاں عجیب نے الذی یوسوس فی صدور الناس ہنسن دا نہیں رون دا مقام ہے کہ عجیب نماز ہے کہ نماز تے ایسی سی محبوب نماز پڑھ دے سن خدا دی قسم محبوب دا سینہ پاک
اس طرح دھک دھک کریا کردا سی جس طرح ہانڈی کھول دیئے ہانڈی ابل دیئے. یہ آواز آیا کردی سی نماز دی حالت دے اندر. پیارے علی پاک نماز پڑھ رہے نے, نماز دی حالت دے اندر سسکیاں نہ روئی جا رہے نے. حضرت عمر کہندے نے میں ویکھے اینا رون والا بندہ نماز دے اندر, اینا رون والا بندہ کیڑا ہے, سمجھ نہیں آئی. پھر دوسرے دن میں غور کیتا, پھر تیسرے دن غور کیتا ہے. اخیر تیسرے دن میں اس بندے نے نیرے دے پھاڑی لیا ہے. جدو ویکھیا تے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ, پتہ چلیا علی تیری کیسی نماز ہے, کتنا رو رہی ہے. ساڑیاں نمازاں دا عجیب عالم ہے. اسی نماز دے وچ کھڑے ہو کے پورے معاشرے دا پورے ماحول دا حساب کتاب کرنے ہیں. نہیں, جدو شیطان نے وسوسہ پیدا کر دیتا ہے, محبوب نے فرمایا فوراً تعوذ پڑھیا کرو, اعوذ باللہ پڑھ کے اپنے بائیں کندھے دے اوپر 3 مرتبہ تھو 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 دھتکار دیتا کرو, تاکہ شیطان تواڈے تو دور ہو جائے تے تواڈی نماز دے اندر سکون ہو جائے. اور نماز دا سکون چاہتے ہو, نماز دے اندر دل لگانا چاہتے ہو, نماز دے وچ پورا خیال رکھنا چاہتے ہو, تے بہت پتے دی بات دسنا چاہ رہے ہیں. کوئی بندہ عمل کر لوے, میں قسمن کہہ سکنا, پوری ذمہ داری نال کہہ سکنا, پھر اس بندے دا دھیان نماز دے وچ آسے پاسے نہیں جائے گا. فارمولہ سن لو, جدو تانوں نماز دا ترجمہ ہوندا ہوئے تے تواڈے جسم دیاں 2 کیسٹاں بیک وقت چل دیاں ہون, ایک زبان تو کیسٹ چل رہی ہے, ایک دل و دماغ تو کیسٹ چل رہی ہے. زبان تو کیسٹ چل رہی ہے الحمدللہ رب العالمین, تے دماغ دے اندر فیصلہ موجود ہے ساری کائنات نو رزق دین والا کون؟ کلا اللہ. الرحمن الرحیم, جدو فیصلہ کیتے کہ ساری کائنات تو بڑا رحم کرن والا اور ساری کائنات نو پالن والا کون؟ اللہ. اے فیصلہ کر لئے, ضمیر نے فیصلہ دے دیتا ہے, زبان تو گردان چل رہی ہے, دماغ دے اندر سمجھ آ رہی ہے کہ یار میں اپنی زبان تو اے جملے کہہ رہی ہاں, مالک یوم الدین, ساری کائنات دا مالک کون ہے تے جزا سزا دا بھی مالک کون ہے؟ اللہ دی ذات ہے. جدو تو سمجھے گا کہ میں اپنی زبان تو کی کہہ رہے ہیں, اللہ دی قسمیں, پھر دھیان ادھر ادھر نہیں جائے گا, پھر کہیں گا ایاک نعبد و ایاک نستعین, اللہ میں تیرے کولوں ہی مدد مانگنا تے تیری ہی عبادت کرنا, نہ کسی اور دی عبادت کرنا وا, نہ کسی اور کولوں مدد مانگنا وا. انہاں جملیاں تے رب العالمین اپنے بندے دے نال ہم کلام ہویا کر دے نے. صحیح مسلم دی حدیث ہے, محبوب فرماندے نے پھر رب العالمین اس بندے کولوں پوچھ دے نے, دس ہون ایس ویلے تینوں کیڑی پریشانی ہے, تو پریشانی گول کے میرے سامنے رکھ, میں رب العالمین تیریاں پریشانیاں دور کر دیاں گا. استعانت, اہدنا الصراط المستقیم. پھر اللہ والے اے نہیں چاہتے کہ یا اللہ مینوں سینمے دا رستہ دس دے, مینوں چوری دا رستہ دس دے, مینوں زناکاری دا رستہ دس دے, بلکہ اللہ والے دا فیصلہ بڑا عجیب ہے. کہندے نے اہدنا الصراط المستقیم, اے زمین و آسمان دے خالق و مالک اللہ جی, اسی اس رستے تے چلنا چاہنے ہاں جڑا رستہ نبیاں دا رستہ ہے, اسی اس رستے تے چلنا چاہنے ہاں جڑا رستہ صدیقین دا رستہ ہے, اسی اس راہ تے چلنا چاہنے ہاں جڑا رستہ شہداء دا رستہ ہے, اسی اس راستے تے چلنا چاہنے ہاں جڑا صالحین دا رستہ ہے, نیکوکار لوگاں دا رستہ ہے. تے پھر رب العالمین اعلان کر دیندے نے, اے میرے بندے تو نماز میرے واسطے بڑی ہے, میں تیریاں ساریاں مشکلہ حل کر دیتیاں نہیں, ہن اج تو بعد تو میرا ہے تے میں رب, میں تیرا ماں. جدو بندہ رب دا بن جاندہ ہے تے پھر رب العالمین اپنے بندے واسطے راستے آسان کر دیندہ ہے. فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ. پہلا قانون نمازاں 5 پڑھنیاں نے, دوسرا قانون نماز وقت پڑھنی ہے, اور تیسرا قانون سن لیجئے. اللہ کریم نے اعلان فرمایا ہے حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین.
تیرا قیام بھی اللہ دی ذات واسطے، تیرا رکوع بھی اللہ دی ذات واسطے، تیرے سجدے بھی اللہ دی ذات واسطے، تیرے قعدے بھی اللہ دی ذات واسطے، تیرے جلسے بھی اللہ دی ذات واسطے۔ جدو مسیتے آ گئے نماز پڑھن دا اہتمام کر لیا، پھر کھڑے ہونے تے اے نہیں کہنا کہ دنیا والے مینوں نمازی کہن، اے نہیں کہنا میرے رشتہ دار مینوں نیکو کھار کہن، بلکہ ایک کوئی فیصلہ لے کے کھڑے ہونے، اللہ جی مینوں نماز دی اج سمجھ آئی ہے، میں نماز خالصتاً تیری رضا واسطے پڑھ رہا ماں، تاکہ تو آسمانہ تے راضی ہو جاویں تے تیری وجہ نال ساری کائنات زمینہ دے وچ راضی ہو جائے۔ تیری رضا تو بعد دنیا نو راضی کرنا چاہ رہے ہیں، تیری رضا تو بغیر نہیں، تو راضی ہو جا تے جندے تے رب راضی ہو دے تے سارا ہی جگ راضی۔ چوتھی بات فرمایا قد افلح المؤمنون الذین ہم فی صلاتہم خاشعون، الذین ہم فی صلاتہم خاشعون۔ علی چوتھا قانون پورا نہیں ہویا، رب العالمین نے پہلو ہی اعلان فرما دیتا ہے قد افلح المؤمنون، مومنہ دی اے جماعت کامیاب ہو گئی ہے، فلاح پا گئی ہے، عزت پا گئی ہے، شرف پا گئی ہے، مقام پا گئی ہے۔ اللہ کیڑی جماعت؟ فرمایا الذین ہم فی صلاتہم خاشعون، جنہاں نے اپنی نماز دے اندر خشوع و خضوع طاری کر لیا ہے۔ خشوع و خضوع دا مطلب ہے اپنے رب دے سامنے کھڑے نے، ڈر اس قدر موجود ہے، اکھاں دے اندر عجیب تصور پیدا ہو گیا ہے کہ میرا رب مینوں ویکھ رہا ہے۔ بلکہ صحیح مسلم کتاب الایمان دی ایک حدیث پیش کرنا چاہ رہے ہیں، محبوب کائنات نے فرمایا جدو بندہ نماز پڑھ دے ادو ایسی کیفیت ہونی چاہیے کہ میں اپنے رب نو ویکھ رہا ہوں، اے نہیں کہ رب مینوں ویکھ رہا ہے۔ محبوب نے فرمایا بندہ ایسا تصور پیدا کرے کہ میں اپنے رب نو ویکھ رہا ہوں، تے جے اے نہیں تے ایمان دی آخری حالت ہے کہ کم از کم اینا تے ضمیر دے اندر فیصلہ کر لو کہ میرا رب مینوں ویکھ رہا ہے۔ معاشرے دا چودھری ویکھے تیری نماز دے اندر خشوع و خضوع موجود ہے، محلے دا کوئی چودھری ویکھے تیری نماز لمبی ہو سکتی ہے، گھر دا کوئی فرد ویکھے تیری نماز دی کیفیت ہور ہوندی ہے، لیکن تنہائی دے اندر پڑھدیاں ہویاں اے غور کریا کر یار دنیا نو وکھان واسطے اسی بڑیاں لمبیاں چھوڑیاں نمازاں پڑھیاں نے، اج تنہائی دے اندر دنیا دا کوئی بندہ نہیں ویکھ رہا، کوئی انسان نہیں ویکھ رہا، کلا رحمان ویکھ رہا ہے۔ میں اپنے رحمان واسطے وہ نماز پڑھ جاواں گا جڑی نماز تو بعد کائنات دا رب اعلان کر دے گا میرے بندے اج تو بعد تیرا رب عرشاں تے تیرے تے راضی ہو گئے۔ ایسی نماز قد افلح المؤمنون، خشیت، خوف، ڈر، اللہ دے نال ربط، تعلق، واسطہ، انہوں مضبوط کرن دا نام نماز ہے۔ نماز اللہ دے نال ہم کلام ہون دا نام ہے۔ سورہ فاتحہ دے بارے دے اندر آندہ ہے کہ جدو بندہ سورہ فاتحہ پڑھدا ہے نا تے ہر جملے تو بعد اللہ تبارک و تعالیٰ اس بندے نو جواب دیندے نے۔ کدے سنیا جی؟ بندے نو اللہ جواب دیندے نے۔ بندے نے کیا ہے نا الحمدللہ رب العالمین، تو رب العالمین اعلان فرماندے نے حمیدنی عبدی، بندہ کہندہ ہے الرحمن الرحیم، اللہ کریم جواب دیندے نے وثنا علی عبدی، بندہ کہندہ ہے مالک یوم الدین، تے رب العالمین اعلان فرماندے نے مجدنی عبدی۔ مگر کسے بندے نے اے جملے سنے، جے سننا چاندے ہو میرے نال پکا وعدہ کرو اسی نمازاں اومیں پڑھاں گے جویں نماز مصطفیٰ نے پڑھن دا حکم دیتا ہے، جویں نماز اللہ نے آسمان تو نازل فرمائی ہے۔ رب کعبہ دی قسم میرا اے یقین ہے تسی ترجمے دے نال نماز یاد کر لو، پھر مصطفیٰ دے طریقے دے مطابق نماز ادا کر لو، تو انو سنسناہٹ نظر آئے گی، تو اڈے کنہ دے اندر اے الفاظ کھٹکن گے کہ میں ہن کیا ہے الحمدللہ رب العالمین، تے میرا رب میں نو جواب دے رہے ہیں حمیدنی عبدی۔ جدو ایسی کیفیت پیدا ہو جاوے پھر سمجھ لیا جے کہ ہون منگو رب کو کی منگنا چاندے ہو۔
اے معیشت دا پہیہ جام ہونا کوئی مسئلہ نہیں، یہ کوئی بڑی مشکل نہیں۔ اصل مشکل ہے وے کہ ایسا دین اسلام نو چھڑ کے بے راہ روی اختیار کر لئی، اسلام نو چھڑ دیتا ہے۔ پاکستان خصوصاً اسلام دے نام تے بنائی گئی ریاست ہے۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ ستمبر دے اندر بھی، اگست دے اندر بھی، مارچ دے اندر بھی بارہا سی اپنے جلسے جلوس ریلیاں دے اندر اس بات دا اعلان کرنے ہیں، پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ تیرے اوپر نظر آنا چاہیے کہ نماز دا ٹائم ہو جائے، پھر جڑے نماز پڑھن واسطے آ گئے نے انہاں دا شمار مسلماناں دے اندر تے جڑے اذان سنن دے باوجود مسجد والے نہیں ہوندے، میں فتویٰ نہیں لگانا چاہنا، لیکن اپنے ضمیراں دے اندر ذرا گر کے سوچیاں جے کہ انہاں دا شمار کندے وچ ہوئے گا کہ رب دے گھروں رب دا بندہ رب دی طرف بلا رہے ہے، گھر بھی رب دا، بندہ بھی رب دا، منادی بھی رب دی، اور رب دے حکم دے مطابق تانوں رب دے گھرے بلایا جا رہا ہے، تانوں رب اپنے گھرے بلائے تے تسی نہ آؤ۔ ذرا غور کریا جے، کسی ایم پی اے نے تانوں بلایا ہے تہاڈیاں دوڑاں لگ گئیاں نے، کسی ایم این اے نے بلایا ہے تہاڈیاں دوڑاں لگ گئیاں نے۔ میرا تعلق کسی سیاسی پارٹی دے نال نہیں، کوئی نواز شریف دی طرف جا رہا ہے، کوئی زرداری صاحب دی طرف جا رہا ہے، کوئی خان صاحب دی طرف جا رہا ہے، تے جے خان صاحب یا زرداری صاحب یا میاں صاحب تانوں سینے نہ لگا لین یا تہاڈا نام لے کے کہہ دین کہ چودھری جی تساں لازمی پہنچنا ہے، تسی اپنی کیفیت پانپ لو کہ تہاڈا زمین تے پہر نہیں لگے گا کہ یار سانوں خان صاحب نے بلایا ہے، سانوں زرداری صاحب نے بلایا ہے، سانوں میاں صاحب نے بلایا ہے، تے جے رب تینوں نہ لے کے کہے اے میرے بندے تو میرا بندہ ہے، اے میرے بندے میرے گھرے آ جا، میں تیریاں ساریاں پریشانیاں دور کرنا چاہ رہا، تے جے تو رب دے بلاوے تے رب دے گھرے نہ آئے تے دس پھر تیرے تو وڈا مجرم کون ہے؟ پھر غور کر کے دس کہ رب نے بلائے تے تو رب دے دروازے تے آیا ہی نہیں۔ نمازاں 5 پڑھ لیاں نے، نمبر 1 پوریاں پڑھیاں نے، نمبر 2 وقت تے پڑھیاں نے، نمبر 3 قیام رکوع سجدے جلسے سب کچھ اللہ دی رضا واسطے پڑھے نے، نمبر 4 پورے خشوع و خضوع اور اہتمام دے نال ترجمے نال نماز پڑھی ہے، نمبر 5 بات ذرا سن لو، فرمایا والذین ہم علی صلاتہم یحافظون، ایک نماز پڑھ لئیے تے ایک نماز تو لگ کے دوسری نماز تک اس نماز دا دھیان رکھنا ہے کہ دین دا بہت بڑا خزانہ اللہ کریم نے تینوں دے دیتا ہے، ایک خزانہ رب کریم نے تینوں دیتا ہے، دین دا بہت بڑا خزانہ دے دیتا ہے جن دے نال بندے دیاں مشکلاں حل ہوندیاں نے، پریشانیاں دور ہوندیاں نے، الجھناں دور ہوندیاں نے، ایسی نعمت دے دیتی اللہ نے۔ ہن دھیان رکھنا ہی ایک نماز تو لگ کے دوسری نماز تک کتے کوئی ایسا کام نہ کر بویں جس کام کرن دی بنا تے اللہ تیری یہ نماز ضائع کر دین، کوئی ایسا کام کرنا، کوئی ایسا گناہ والا کام نہیں کرنا۔ سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ کس جگہ تے یاد آ گئے نے، شاہ صاحب کو کسی نے سوال کیتا کہ سانوں کیویں پتہ چلے گا ملتان دی دھرتی تے بہت بڑی شخصیت گزرے نے، بڑے نامور علماء کرام دے اندر، محدثین دی صف دے اندر ختم نبوت دا علم اٹھان والے دے وچ او دا نام شامل ہے، سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ۔ پوچھیا سانوں کیویں پتہ چلے گا کہ ساڈی نماز قبول ہو گئی ہے؟ بڑا خوبصورت جواب دیتا ہے، کہن لگے جدو بندے نو ایک نماز تو بعد دوسری نماز دی اللہ توفیق دے دین پھر سمجھ لو کہ پہلی نماز اللہ دی بارگاہ قبول ہو گئی ہے۔ ہن جدو تسی نماز چھڑ دے ہو کوئی بھی نماز تے پھر فیصلہ کریا جی اے دا مطلب ہے کہ جیڑی پہلی پڑھی ہے وہ بھی گئی تے جیڑی اس تو پچھلی پڑھی ہے وہ بھی گئی تے جیڑی اس تو پچھلی ہے۔ گل سمجھ آ رہی ہے کہ نہیں؟
بھئی جدو ایک نماز تو بعد دوسری نماز دی اللہ توفیق دے دین تے پھر مطلب ہے کہ بندے تے رب راضی ہو گیا ہے تے بندہ جان بوجھ کے نمازاں چھڈی رکھے ساڈا تا پتہ ہی نہیں بھی اسی کنیاں کہ چھڑنے ہیں۔ استعانت مشکلاں دور کرانیاں نے، پریشانیاں دا حل تلاش کرنا ہے۔ سب تو پہلو اپنے رب دے نال وعدہ کرو کہ اسی 5 نمازاں وقت دے اوپر اللہ دی رضا واسطے خشوع و خضوع دے نال بہترین اہتمام دے نال اور نماز پڑھن تو بعد ایک نماز تو لگ کے دوسری نماز تک اپنی نماز دی حفاظت کرانگے۔ یہ وعدہ کرو انشاءاللہ اللہ دے فضل و رحمت دے نال، اللہ دی توفیق دے نال دعا دا ٹائم ہے، دعائیہ کلمات دے وچ شامل ہو جاؤ۔ اللہ اسی بڑے گناہگار، خطاکار، سیاہکار، سانو کسے بات دی سمجھ نہیں ہے، ہن دین دی تھوڑی تھوڑی سمجھ آ رہی ہے۔ اللہ اسی نماز اوہی پڑھاں گے جیڑی نماز مصطفیٰ نے پڑھن دا حکم دیتا ہے۔ اللہ اسی تیری ذات نال وعدہ کرنے ہیں، اسی اوہی نماز پڑھاں گے۔ یا اللہ ساڈے ملک پاکستان دی حفاظت فرما، اینو اندرونی بیرونی جتنے بھی خطرات لاحق نے اللہ سارے خطریاں تو اس پاک سرزمین نو محفوظ فرما۔ اللہ اس ملک دے اندر مسلمان رہ رہے نے، انہاں مسلمانہ دی معیشت تنگ ہو گئی ہے، اللہ معیشت دا پہیہ کھول دے، اللہ معیشت دی فراوانی فرما دے، اللہ معیشت دا رخ سیدھا کر دے، اللہ معاملہ ٹھیک کر دے۔ اللہ میرے جنہیں بھی بھیناں بھائی پریشان نے اللہ سارے اندیاں پریشانیاں دور فرما دے۔ اللہ بھیناں پریشان نے، ماما پریشان نے، بیٹیاں پریشان نے، کتے شادی بیاہ دے معاملات نے، کتے لین دین دے معاملات نے، اللہ ساریاں پریشانیاں دور فرما دے۔ اے زمین و آسمان دے خالق و مالک اللہ، تیرے محبوب نے فرمایا سی کہ جمعے دے اندر قبولیت دیاں کڑیاں ہویا کر دیاں نے۔ اسی جمعے والے دن خطبے دے دوران جی میں محبوب نے دعا فرمائی سی، اسی بھی اس سنت نو اپنا دیا ہویا دعا کر رہے ہیں۔ اللہ میرے جننے ویر، جننے بھائی، جننے بزرگ، جننے دوست، جننے بیٹے آئے نے، اللہ جیڑی جیڑی پریشانی انہاں نو کہہ رہے، اللہ انہاں ساریاں پریشانیاں تو نجات دے دے، اللہ ساریاں مشکلوں نو دور کر دے، اللہ ساریاں مشکلوں دا آسان حل فرما دے، اللہ ملک پاکستان دی حفاظت فرما دے۔ اللہ انہاں حکمرانہ دے وچوں جڑا نیک ہے، اچھا ہے، جڑا ملک پاکستان دا خیر خواہ ہے، اللہ انہوں پھر دوبارہ سلطنت عطا فرما دے۔ اللہ اسی نہیں جان دے، اسی تے گلاں باتاں سن کے خوش ہو جانے ہیں۔ اللہ جڑا تانوں چنگا لگدا ہے اللہ اونوں اے دے تے مسلط فرما دے۔ اے زمین و آسمان دے خالق و مالک اللہ، پھر اگر او دے وچ کمی پیشی ہے او دیاں کمیاں دور کر کے او دا رخ سیدھا کر دے کہ دین دے مطابق اس ملک پاکستان نو چلان دی کوشش کرے۔ جدو دین دے مطابق پاکستان چلے گا انشاءاللہ پھر پاکستان دی معیشت بھی ٹھیک ہوئے گی، معاشرہ بھی ٹھیک ہوئے گا، پریشانیاں بھی دور ہونگیاں، دکھ بھی دور ہونگیاں۔ اللہ دی بارگاہ پھر دعا کرو اللہ ساڑھے سارے اندیاں مشکلات دور فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔